رک جا، رک جا، رک جا۔ میتھے توں کی لانا اے؟ کیوں؟ دس تے سہی توں ویسے۔ کی ہویا اے؟ میں تینوں کی آکھیا؟ اتنا بھجا، بھجا، بھجا کے ہن میرے لتاں درد کردیاں پئیاں نیں یار۔ چل لمی پا، تینوں مٹھی ماراں۔ نہیں جی، اے وی تہاڈیاں مٹھی وی نا مینوں سوٹے توں گھٹ کوئی نہیں لگدیاں۔ وال پچھے رکھے کر۔ تے دوسری گل اے کہ چل بہو۔ آرڈر ویکھ دتا، وال پچھے رکھے کر۔ نہیں، آرڈر نہیں دتا میری جان، وال پچھے رکھے کر، چھوہر ویہندے۔ اچھا جی، ٹھیک اے، چھوہر ویہندے نو۔ توں اک چھوہر تھوڑا ایں مینوں ویکھن والا۔ چل بہو تھلے، گل کریے۔ ہن کیہڑی گل کرنی اے؟ اگے بھجا بھجا کے مارے، ہن گل کرنی اے۔ میرا تاں دل اے کہ جدوں اسی باہر نکلیا کریے نا، پانی دی بوتل نال لیاندی کریے نا۔ اے تاں سانوں خیر نال دوواں نوں کوئی نہیں عقل آوندا، کیونکہ سانوں اک دوجے نوں ملن واسطے او مسے ودھیاں ہوندیاں بھئی جلدی جلدی اکٹھیاں ہوویاں، باقی چیزاں جیہڑیاں او سانوں بھل جاندیاں، ساڈے ذہن وچوں نکل جاندیاں۔ نہیں، ہن میں لے کے آساں یاد نال۔ اچھا، اے دس پریشان کیوں ایں اج؟ ہاں، پریشان تے میں اس واسطے ہاں۔ ہاں۔ پہلی گل اے کہ میں تیرے نال پیار بہوں کردی ہاں، توں وی میرے نال کردی ایں؟ کیونکہ نہیں، میں تاں کوئی نہیں کردی۔ کوئی نہیں کردی؟ نہ، مینوں تاں اک قطرہ وی نہیں پیار تیرے نال۔ چلو ٹھیک اے، توں نہ کر، لیکن میں تاں کردی ہاں تے۔ کملی آ، جتنا توں کردی ایں نا، اس توں ڈھیر تینوں میں کردی ہاں۔ اچھا، گل سنو۔ جس ٹائم میں گھر وڑدی ہاں نا، ہلا۔ یقین کر جا، کتے والی کار میرے گھر دے کریندے نے میرے نال۔ وجہ؟ کہ نادیہ نوں کیوں ملدی ایں؟ اوہدے نال کیوں جانی ایں؟ اوہدے نال تیرا کی بلیپ اے؟ یہ وہ، پتہ نہیں، میں آہنی انہاں نوں مسئلہ کی اے؟ اے ثنا، توں مینوں دس، تیرے گھر دیاں نوں اگے کوئی نہ پتا؟ بچپن توں اسی اکٹھیاں ودھیاں، ہن انہاں نوں ساڈے توں کیہڑا مسئلہ بندا پیا اے؟ اک گل دساں؟ ہاں۔ ہن تاں بچپن توں ہی انجے کریندے، آہندے کہ اس توں دور رہو، لیکن میں انہاں دی مندی کدوں ہاں؟ اس گل دا تے مینوں پتا اے، میرا ببر شیر اے، ببر شیر میرا صرف اپنے دل دی سندا اے، کسے دی نہیں۔ فیر؟ تے دوسری گل اے کہ جیہڑا میرا بھرا اے نا، او لما بے وقوف اے۔ آہندے نے نا، جیہڑے لمے بندے ہوندے نے، انہاں چ عقل کوئی نہیں ہوندا۔ انہاں دا عقل گوڈیاں چ ہوندا۔ ہاں، اوندا گوڈیاں چ وی کوئی نہیں۔ مڑ۔ اس اللہ سائیں پانا ہی بھل گیا اے۔ اچھا، فیر؟ تے دوسری گل اے، پتہ مینوں کی پیا کہ گھر گیا۔ ثنا، میری گل سن لا۔ میں آکھیا کی؟ جے توں ہن نادیہ ول گئی ہو نا، تے میں تیریاں ٹنگاں وڈھ چھڈنیاں۔ میں آکھیا بھلا تینوں میں کہی چا دینی آں، میری وڈھ چھڈو، پر میں اودے تے جانا ہی۔ میری گل سن لا ثنا۔ گھر دیاں دی سنا۔ امی ٹھیک اے الحمدللہ۔ نہیں، مطلب میرے توں کجھ آہندے تاں؟ کدی کدی کھپ ہوندی اے کہ تسی ایہہ پورے تھیں چ آوارہ گردی کردیاں ہو، تسی جیہڑا اے پھردیاں ہو سارا دن، لوگ مینوں گلاں کریندے ہن، یہ اے تے وہ اے۔ مڑ جس ٹائم میرا منہ ویکھے نا، ذری اک نکلیا ہویا، اس ٹائم مڑ مینوں آہندی اے، اللہ خیر اے۔ آ چل چھڈ، انہاں تاں انجے ہی کردے رہنا، لیکن تے دوسرا میری گل سن، تیرے گھر دے میرے توں لڑدے نا، تے انہاں نوں سمجھاون دی کوشش کر کہ اسی کوئی غلط پاسے نہیں جاندیاں۔ الحمدللہ۔ ہن ویکھ، اسی کٹھیاں ٹردیاں نا، پتہ نہیں لوگاں دے دماغ وچ کی گلاں جاندیاں ساڈے واسطے کہ اے تاں کنہاں چھوہراں نال رلیاں ہوئیاں ہوسن، انہاں دی سیٹنگ ہوسی۔ حالانکہ اس کملی دنیا نوں اے کوئی نہیں پتا بھئی انہاں دا تاں آپس وچ ہی اتنا پیار اے، کسے لڑکے نوں برداشت ہی نہیں کر سکدیاں۔ ہاں۔ تے باقی توں پریشان نہ ہو، اللہ خیر کرسی۔ پریشان تے میں نہیں ہوندی پئی، پر میرے نال اک وعدہ کر۔ کی وعدہ مڑ؟ کہ جتنیاں وی مشکلات آون یا جتنیاں وی ساڈے گھر یا تیرے گھر چ لڑائیاں ہون، اساں جدا کوئی نہیں ہونا۔ وعدہ۔ پکا؟ پکا۔ اکھیں نوٹ کے کردی پئی آں، مطلب ایہہ کچا۔ لوہے تے لیک اے، نہ میں کدی تینوں چھڈ سکدی ہاں، نہ میں تینوں چھڈنا اے، چاہے جتنیاں مشکلاں آ جاون زندگی وچ، مل کے سامنا کرنا اے۔ چل ٹھیک اے۔ ہاں، اچھا تے اے دسو کہ امی بنایا ای ساگ، تیرے لے آواں؟ ہاں، ساگ تاں تینوں پتہ اے میرا فیورٹ اے۔ ہاں۔ چلو انج کردے آں، توں ساگ لے آویں، مینوں او دیویں، تے روٹی میں گھروں بنا لیساں مکی دی، او وی امی دے ہتھاں دی، تے رل کے کتے ہی مڑ بہہ کے کھا لیساں۔ ویسے یا میرے ول آ جاویں، تیرے ول میں نہیں آندی، کیونکہ تیرا پیو شروع ہو جاندا اے، تیرا بھرا وی شروع ہو جاندا اے، تے میرے ول آئی نا، دو ترے امی گلاں کر وی لئیاں نا، اس چپ کر جانا۔ ہلا چل کوئی نہیں، او آنٹی نوں میں منا لئی، ساڈا کوئی نہیں مسئلہ، تے چل چلیے۔ بھائی ویندا ای کدوں کوٹیاں چ نہ لکیا شکیا۔ اللہ معاف کرے، اسی ایہی ملدیاں جویں بیلی تے بلاڑی ملدے۔ ہاں، ویکھیا جاوے، اگر کاش کدی میں لڑکا ہوواں تے مڑ۔ میرے دل دی گل کیتی اے، میں وی ایہو گل کروں آموں۔ ہاں۔ بھئی اگر میں لڑکا ہوواں موں، تے ہن تیکر ثنا صاحب ہوری میرے نال فرار ہووے نا۔ او تاں ہن وی ہو سکدا اے۔ چل چلیے۔ کی مطلب ہن وی ہو سکدا اے؟ ہاں، اگر اسی کملی جئی نہ ہووے تاں۔ چل آ چلیے۔ مینوں تاں اٹھاونا ہی ہونا۔ مینوں پتہ اے جی، ریڑھے نوں اٹھانا پوندا اے۔ اوئے۔ چل آ۔ چل آ جا۔ شاید ابا۔ لے جاویں نا۔ ایدھوں ویکھ۔ ایہہ کہیں دتا یا دیسا؟ اوئے آئے، منگ گئے گواڈی امرود کھوتیاں نے۔ آ ویکھ آ۔ ایہہ میرے تک اٹ تے ماریا اینے۔ اٹ تے ماریا، تینوں میں روکیا ہویا پئی میرے توں بغیر شے نہ دتی کر مانگوا۔ وڈا ہن آپاں کوئی بوہے تے آ جا کے ہاں۔ ہن چک چھوڑیا، بوہے تے کھاندے بنے ہن انہاں نے ساڈا منہ ٹھپا دیویں۔ ابو، کی ہویا؟ کیوں کھپدے پئے ہو؟ توں کدے نکلی ہوئی؟ میں تہانوں پتہ ہی ہے، میں نادیہ ول گئی ہوئی ہاں، ہور میں کدے جانا؟ اے نادیہ ساڈے مگروں لہوے کائی نہ؟ کیوں ابو، اللہ نہ کرے، کیوں مگروں لہوے؟ تینوں سمجھ نہیں پئی آندی بھئی اڈیک اڈیک کے وگ گئی ہے تیری ماں۔ کدے وگ گئی ہے؟ تے راتی چلھے تے نہ میں رولا گھتیا بھئی اوہدے بھرا دی لت بھج گئی ہے۔ تے توں نال جانا، ہن میں تیرے تے پہرے تے بیٹھا رہساں؟ تے ابو میرا ویٹ کر لیندی تاں چلو ٹھیک ہے، وگ گئی ہے تے میں ویسے پتہ، میں گل دساں، اگے بندہ پابندیاں لیندا ہے چھوہرے تے چھوہراں دی وجہ توں، ہن اس تے پابندی لاونی پونی چھوہر دی وجہ توں۔ او گلاں سنن نوں ملدیاں نے انہاں دے بارے۔ کیوں بھائی، اسی کی کر دیا؟ رنگ رنگیاں منیندیاں ودیاں ہوندیاں نا، اتوں سارے جہان وچ سارا دس پوندی ہے۔ گونگی پھدی ہوندی، سارا تھے تسی کچھدی ہو، تینوں حیا کوئی نہیں ہوندا، وڈی ساری ہو گئی ہے کہ نہیں تے میں تیرے نال کھپدے رہنا تے پٹدے رہنا تیرے دم نوں۔ ابو، مڑ کی، او چھوہر ہی ہے نا، مڑ سہیلیاں چھوہر پر تہاڈے کم چھوہریاں والے کہیں نہیں۔ کی بھلا اسی کی کرن؟ توں نہ ابو نوں اتوں ہور مچھرا۔ تمیز کر جا، عزت نال رک جا تے میں روکدا پیاں۔ اے نہ ہووے میں مڑ دوآ ہتھ تے نہ کرنا پوے۔ تریا وی کر لویں تے تاں وی کوئی نہیں رکنا۔ نہ بھونکو، نہ بھونکو۔ میرے کو چنگا، میں تیرا سر مار کے کھول چھوڑنا۔ سچی بھلا مست ہے۔ او ویکھ، ہس کے وی لیندی پئی ہے۔ بکواس نہ کر، ہک دوئے دے سنیہے تے نہیں دیندیاں۔ تے ابو کس نوں اساں سنیہے دیونے نوں؟ میں تیرے منہ دے اُتے مارنا، دند پئے کڈھنی۔ اچھا، چھڈو۔ 24 گھنٹے مذاق تے گل پائی رکھنی۔ پئیاں۔ تیرے حیا ٹر گیا ہویا۔ ابو نہ لڑیا کر، ایویں توں فضول وچ کھپدا رہ جانا، پتہ وی ہے بھئی انہاں رکنا تاں ہے کوئی نہیں۔ میں تاں ہلکا جیہڑا کھپدا رہنا۔ او جیہڑی اڈیک اڈیک کے گئی ہے، او ساری راتی سوچیندی جا کلی گئی ہے، دھکے لیندی گئی۔ تے ابو توں نال وگ جاویں۔ اچھا، میں وگ جاواں تے گھر اکلا چا چھڈاں، تے ایتھے تیرے پیو کرنا۔ تے بھائی ودا نہ آئی۔ توں گھر بہویں بھائی کول تے بھائی گھر ہویا نا، اے جو 24 گھنٹے نکلنا نادیہ نا، میں تے کجھ وی کائے نہ دے۔ میں تے سمجھدی کجھ نہیں۔ ابو، ساگ امی رکھ کے گئی ہے؟ او ساگ تاں رکھ گئی، ہن توں کر لیسیں گئی۔ او میں او کر لیساں گی تے نالے اودھر نادیہ ول میں جا کے دے آونا اس نوں تھوڑا جیہا اس نوں۔ اوئے مہربانی کر تے نادیہ توں کھڑو جاسی، مڑ ساگ پکاؤ کوئی نہیں تے نہ دیوں کسے نوں۔ ویندا پیا، اے ویندا پیا۔ نہ روکیا کر، میرا اس توں بغیر نہیں گزارا، میں اس نال پیار کردی ہاں۔ میں تیرے منہ تے اتھا مارنا۔ تے ابو کی میں کوئی غلط گل کردی پئی ہاں؟ چھوہری نہیں پیار کر سکدی؟ توں گھروں باہر ہی کوئی نہیں نکلنا۔ توں غلط کوئی نہیں کردی پئی، پر جہان والے تے غلط سمجھدے پئے نا۔ جہان والے جانن تے تسی جانو۔ او دور، او وڈی ساری ہے، تیرے چ کول کا گھتنا تے کیویں پاؤنا تیرے چ؟ اے چھوہر سانوں اجاڑ کے رکھ چھڈیا۔ پیار نال سمجھاؤ سو۔ پیار نال سمجھدی اے۔ امی وی وگ گئی، بہن کوئی عقل گل پیندی۔ اوئے او شودی راتی چلھے تے کھپدی نہ پئی، پئی آہندی آ بھئی میرے بھرا دی لت بھج گئی، او تساں ماں توں پچھنا تے ماں دے نال جانا۔ توں ایویں کوئی نہیں آکھیا بھئی امی چلو میں آ جانا نال۔ اچھا خیر، میں منہ صحیح کرائی آواں۔ ہاں، منہ صحیح کرائے تے تیرا ہن منہ نہیں صحیح کہ جدے منہ لگا اودے جاؤ۔ اوندا اودے منہ لگ گیا، تیرا اودے لگ گیا تے ماں اگے وگ گئی نا۔ میں آکھیا لیا بس بھونکنا ہی ہے، ہور کی کرنا؟ شالا اولاد ہووے تے نیک ہووے۔ کڈے مزے دے امرود ہن، پتہ نہیں کدوں آنا سو، کدوں نے۔ کھا کے تے ویکھ، مٹھے ہی ہے نہیں۔ اللہ معاف کرے امی، اک شاپر وی نہیں، دو دو شاپر لے کے بیٹھی ہیں۔ خیر تے ہے، اکو واری کھانے نہیں سارے؟ اج دل کیتے کھاون کان تے اج لے لین تے کی ہو گیا؟ تے امی اونوں آکھیا، امروداں والے بھائی نوں، بھئی جیڑا ہے، اک شاپر اچ کٹ کے دے دیندا، دو دو شاپر اچ کٹوا کے بیٹھی۔ نہیں، نہیں، میں پہلے بھریا ہویا ہی نا شاپر او، تے مڑ اے چ تھوڑے جے کھادے، مڑ اے چ کھان لگ گئی آں۔ امی، تیرا کھانا پینا وی نا بالاں والا ہے۔ تے کی ہے، ذری ذری کھانا ہوندا، میں وی آ ہنی رکھ چھڈنے نے وی۔ توں ہلے ذری ذری کھاندی ہے؟ ہور تھوڑا ہی کھانی آں۔ امی، اے تھوڑا کھاون دا اے صلہ ہے؟ توں مینوں اے دس، او گلاں چ نہ ولایا کر، گئی کدے سے؟ ہاں؟ اپنی جان نال۔ جان نال؟ ثنا جانی۔ میں تینوں اگے وی آکھیا ای بھئی اودے نال نہ نکلیا کر۔ آ پنڈ والے مینوں گلاں کردے نی بھئی آوارہ گردیاں کردیاں نکل جاندیاں سڑکاں تے، دڑنگے مریندیاں نو۔ دڑنگے کی ہوندا اے امی؟ دوڑاں لیندیاں نو۔ اچھا، دوڑاں لیندیاں۔ او تاں میں رولے چ پے گئی، دڑنگے کی ہوندا اے؟ میں تاں پہلی واری اے لفظ سنیا۔ پہلے تیرے نال نبڑ نہ لواں، تینوں میری گل دی سمجھ کیوں نہیں آندی؟ امی، نی میرے امرود سٹ چھڈے نی، میں 200 روپیہ بھریا اس تے۔ امی، او پھتھے ہوئے ہن، توں آئے کھا۔ پہلی گل تاں اے ہے بھئی اسی کسے دی دھی بہن نوں نال لے کے کوئی نہیں سی ٹردیاں۔ تے دوسری گل اے ہے بھئی ساڈے چ ایسا کوئی برا کم وی کوئی نہیں میری ماں۔ اسی اک دوسری دے نال ہی نہیں سی ہوندیاں۔ لوکاں دے تاں منہ نہیں ڈھکیندے، لوک تاں بس اکو ہی کم رکھدے نے، بھونکنا، بھونکنا، بھونکنا تے بھونکی رکھن، سانوں کی ہے کسے نال؟ ٹھیک گل کردے، توں جوان ہے، ہن توں اپنے گھر رہیا کر۔ اے چنگی گل نہیں، جوان دھی باہر نکل جاوے تے جا کے آوارہ گردی کرے، ٹھیک ہے نا؟ امی، کیہڑی اسی آوارہ گردی کردی ہاں؟ تیرے سر تے پیو نہیں نادیہ؟ امی، نہ مینوں لوکاں کولوں گلاں کروا تے نہ میرا نک وڈوا، ٹھیک ہے؟ جو جو گلاں کردے نے، میرے کول نہیں سنیاں جاندیاں۔ میری ماں، میری گل سن، لوکاں دا کم ہوندا ہے بھونکنا، تے او بھونکدے رہندے ہن۔ باقی تینوں اپنی دھی تے نا بھروسہ ہونا چاہیدا ہے۔ میں کدی وی اپنی ماں دی عزت نہیں خراب کر سکدی، تے نہ ہی میں کوئی کرنی، تے نہ ہی میری ماں نوں کدی کوئی ایہہ گل کر سکدا کہ تیری دھی تاں فلانے چھوہر کول کھلوتی آ۔ ٹھیک ہے، اسی بچپن توں کٹھیاں ہیں ثنا تے میں، تے میرے مگر اوندے گھروں وی اتنی بے عزتی ہوندی، اتنی بے عزتی ہوندی ہے۔ ادھوں توں شروع ہو جاندی، ادھوں اوندے گھر والے شروع ہو جاندے۔ کی چاہندے ہو یار تسی سارے؟ اسی کچھ نہیں چاہنے، اسی ایہہ آہنے آں بھئی آ لوکاں دیاں نظراں توں بچ کے رہو، بس۔ ہور تینوں میں نہیں کچھ آکھ سکدی۔ لوکاں دا تاں منہ نہیں بند ہوندا، لوک تاں بس شروع رہندے ہن۔ ہن لوکاں دے آکھیا کھائے تے اسی لگ جاویے۔ تے میرا پتر، تینوں اپنے آپ وی سوچ آنی چاہیدی ہے بھئی میں ہن اپنے گھر رہواں، امی، نہ نکلاں باہر۔ امی، میری گل سن، لوک جو مرضی آہندے رہون تینوں، میں ثنا نوں نہیں چھڈ سکدی تے نہ ثنا مینوں چھڈ سکدی ہے۔ لیکن توں اسی مرن جیون دیاں قسماں کھادیاں ہوئیاں، جو کہ اسی نہیں توڑ سکدیاں۔ چلو ٹھیک ہے، جے میرے توں ودھ کے توں ثنا نوں ملن جانا، میرا پتر وگ جائیں ہن۔ ٹھیک ہے، جو نہیں نا چھڈ سکدی۔ امی، ایہہ تیری کیہڑی گل ہے؟ ثنا نوں میرے توں ودھ کے ملن جانا ہی تاں وگ جاویں۔ میں جنی کرنی کر چھڈی ہے۔ آ کھا لا کھانے نہیں تاں۔ میں کوئی نہیں کھاؤ ایڈے کوڑے امرود۔ ہائے ہائے، پیسے بھرے ہن میرا پتر۔ تے بندہ کچے کچے امرود لے لیندا ہے، نالے جتنا میرے توں موڈ خراب کر چھڈیا، ہن تے میں مڈھوں کوئی نہیں کھانے۔ ہلا تے مڑ چاہ پکاویں، میں آندی پئی آں۔ ہائے ہائے، چھوہر نہیں مندی، میں کی کراں اس نوں نا؟ طریقے نال ہی منانا پوسی، اس ثنا کولوں تے دور ہی کرنا پوسی۔ ہن میں سدھی گل نہیں دسی بھئی کی ملک گلاں کردا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک رہندی؟ شکر ہے مالک دا۔ کیویں کلے ہو؟ کدے ساڈے آلی سائیڈ آل، خیر آ؟ تیرے تائیں آیا۔ حکم کر، کی خیر آ؟ انج ہے بے گل کرن لگیاں تاں ہے ماڑی گل ہو، کسے دی دھی بہن دے بارے گل کرنا نا، ظاہری گل ہے، اگلا بندہ سوچدا ہے پتہ نہیں اے سئیں کیوں گل کیتی ہے۔ نہیں تو حکم کر، کی خیر؟ لیکن گل اے ہے بھئی، تیری بہن دا جیہڑا نا تھوڑا جیہا طریقہ کار، او ٹھیک نہیں ہے۔ کی مطلب طریقہ کار ٹھیک نہیں؟ او نادیہ نال 24 گھنٹے لپٹی رہندی ہے، تے اگے تے پچھے، تے کدی کدیں تے کدی کدیں تے کدی کدیں۔ سانوں اے چیز بالکل وارش نہیں ہے، تے نہ ہی اے آوارہ گردی وچ گنیا جاندا ہے، اے کم جیہڑا او کردی ہے۔ بالکل توں ٹھیک پیا نا منع کیتا ہے، تے باقی تینوں وی منع کرنا چاہیدا نادیہ نوں، تیری ہوئی تاں مسیر او، تینوں وی سمجھانا چاہیدا بھائی او وی کھلو جاوے۔ میری مسیر وی ہے تے شاید آون والے وقت تے کوئی ہور ہی رشتہ بن جاوے اوندا تے میرا۔ اس واسطے تینوں ریکویسٹ کرن آیا۔ نادیہ ہے تھوڑی جہی ایویں نا دماغوں خراب جہی۔ او اونوں گل کریوے نا تے او اگوں پٹی کے بولدی ہے۔ تیرے نال گل کرن دا مقصد اے ہے بھئی سپ وی مر جاوے تے لاٹھی بچ جاوے، بھئی اے معاملات ایویں خراب ہو جاسن۔ توں بہن نوں جدوں ڈک لیا نا تے او خود بخود ٹھیک ہو جاسی۔ بھائی، کیویں اونوں ڈکاں؟ ہن کوئی گل کریندی ہے، او اتھوں دی میری سہیلی ہے، بچپن دی سہیلی ہے، میں اونوں نہیں چھڈ سکدی۔ بھائی، بہناں جے اگر بھراواں دے وس وچ نہیں نہ رہیاں تاں مڑ میرے خیال وچ بڈھ مرن دا مقام یار ہے۔ اک بہن ہے، اونوں کیویں بندہ ماردا کٹدا؟ تے او تے ہن کوئی گل کر لئی سی اونوں تے مڑ او برداشت نہیں گئی مڑ۔ یار، جدوں اسی کوئی گل کردے، آہندی میری سہیلی ہے، کوئی چھوہر تاں نہیں نا۔ باقی مینوں آپ اے ٹھیک کوئی نہیں لگدا، لوکی مینوں گلاں کردے نے، ایدے ودی ہوندیاں، فلانی جگہ تے ودیاں، ایدے ودی، کافی اونوں دفعہ منع کیتا ہے۔ میرا بھائی، سمجھ نہیں آندی۔ سدھی تے کھلی گل اے ہے کہ کسے جگہ تے میٹر بندے دا گم سکدا ہے۔ او دھی بھین ہے، کوئی بندہ گل چا کریسی، میں چا کریساں، یا اوندا بھرا یا پیو چا کریسی، تے مڑ کی پلے رہ جاسی؟ میں اس توں آہندا پیاں بے احتیاط جیہڑی ہے نا، پچھتاوے نالوں بہتر ہوندی ہے۔ میں ثنا نوں سمجھائینا تے تسی نادیہ نوں ڈکو، ٹھیک ہے نا؟ تسی ثنا نوں ڈک لیو نا، تے نادیہ نوں میں آپے ڈک لیساں۔ چل ٹھیک ہے، میں ثنا نوں سمجھائینا۔ مہربانی تیری، ناراض نہ ہوویں تے نہ اونوں ایہہ گل کریں بھئی احمد شیر مینوں ایہہ گل کر گیا۔ نہیں، نہیں، میں گل کوئی نہیں کردا۔ طریقے نال۔ میں اونوں جا کے نا ڈک لینا۔ ٹھیک ہے بالا۔ ٹھیک ہے۔ تے شیر دا وی نہیں پتہ لگدا، بھئی ادھروں آمدی تے ایں نوں تے ادھروں آمدی تے ایں نوں۔ ایہو ہی تاں گل ہے نا، مڑ توں ماں ہوندی ہو کے تے تینوں ایہہ کوئی نہیں پتہ بھئی کدے جاندی پئی ہے، ادھروں آمدی ہے تے ایں نوں تے ادھروں آمدی ہے ایں نوں۔ تے میرا پتر، مینوں کی پتہ۔ کنٹرول رکھے ہوئی آ پہلے لائی تے ایں نہ آوارہ گردی کرے آ۔ تے ہن کی ہویا؟ غصے کیوں ہویا ودا؟ غصے کیوں ہویا ودا؟ ہن میں ویکھساں پئی ہن ایہہ کیویں جا کے ثنا نال تے اورا پراں لچھن کڈھدی ہے، کدی پارکاں تے کدی باغاں تے کدی کدیں تے کدی کدیں۔ کوئی ڈکن والا تے روکن والا ہی کوئی نہیں اس شیر نوں۔ نادیہ نوں میں روکیا ای، نادیہ آکھیا ای ساڈی ایہہ دوستی۔ اسی نہیں اک دوجے کولوں پھٹنا، اساں قسماں چکیاں ہوئیاں نوں۔ ایں تے چھوہر تے چھوہر دی وی دوستی نہیں ہوئی، جویں ایہہ ایں ہوئی ہوئیاں نا واملیاں۔ تے ہن میں اوندے نال گل کیتی ہے، اوندے بھرا نال، ثنا دے بھرا نال۔ کی آہندا ہے؟ ہن کھلو جاسی گئی، ہن نہ آمسی گئی ایدے۔ ہن میں کہیا عزت نال ڈک لا اپنی بہن نوں۔ نہیں تے ایویں کوئی گل کر لیسی نے تے مڑ جٹ تے ایہہ نہ کہیا بھئی تساں تے میاں ہی گل کیتی ہے۔ ہاں، صحیح گل کیتی ہے۔ ڈکیا ہی تے مگروں تے لہسی او وی۔ میں تے چھوہر نال اچا بول وی نہیں سکدی ہے۔ ماسی، توں چنگی بھلی سیانی ویانی ہے۔ پر ہن ایہہ کدے مکاویاں نہ بھئی، کوئی دسے پچھیاں بھئی کدوں کر دینا ای یا کی کرنا ای، کی نوں کرنا۔ پر اینوں میں آپے ہی ٹھیک کر لواں تے ٹھیک ہو جاوے آ۔ تیرے تاں ہتھاں چوں نکل گئی ہے چھوہر۔ تے ٹھیک ہے نا، میں دن اتلے مہینے دی تاریخ پا لینے آں تے کر لا۔ سامان او جیہڑا تھوڑا جیہا بنیا پیا، دوآ بنا کے بعد وچ۔ سامان دی کیہڑی گل ہے؟ سامان کوئی میں بنا لیساں، کوئی توں بنائی ودی ہے۔ ہاں۔ توں ایہہ مہربانی کریں نا ماسی، ایہہ فرض نبھا دے، اگاں آپے رولے مکدے۔ چلو ٹھیک ہے۔ کیہڑی شے دا فرض تے کیہڑیاں گلاں ہوندیاں پئیاں نیں؟ خیر ہے؟ تینوں پرناون دی گل ہوندی پئی ہے۔ کی مطلب مینوں پرناون دی؟ تے تینوں ویاہنا کوئی نہیں، میں گھر باہی رکھنا ہے۔ ادوں تاں ویکھو معلوم ہوندا جویں سر چ اوندے سوٹا لگ گیا شادی دے ناں۔ سوٹا ہی لگا ہے، سمجھ آئی نا؟ کیوں؟ میں شادی شودی کوئی نہیں کرنی۔ کیوں؟ نہ مینوں شادی دی کوئی ضرورت ہے۔ ایہہ پہلی رن ویکھی ہے میں جیہڑی آہندی ہے میں شادی شودی کوئی نہیں کرنی، تے توں کروں کی ہے مڑ؟ میں جو وی کروں گا مینوں پتا یا میرے اللہ نوں پتا۔ نادیہ، بکواس بند کرو۔ تے کی گل کردی؟ توں مینوں ایہہ دسو، مسیر تاں اپنے گھر ایتھے آندا ہے تیلی لاون میری ماں نوں۔ لا، آ ایہہ نویں گل سنی ہے، مسیر آ تاں کہ اپنے گھر ہے۔ ہن ماں تیری نوں میں کوئی گال کڈھی ہے؟ تیری شادی دی وی گل کیتی ہے نا۔ اوہدا حق ہے تینوں گل کرنا، تینوں ڈکنا، ٹھیک ہے نا؟ امی میری گل سن، اس جیدے پرنیونا ہے نا، ایہہ پرنی جاوے۔ سمجھ آئی؟ میں نہ شادی کرنی تے نہ مینوں دوبارہ میں پرنیونا تے نال۔ آ چوں چراں دی مینوں نہیں سناون دی ضرورت۔ کوئی زبردستی ہے؟ توں تاں مینوں ایہہ دس کھاں۔ بڑیاں بڑیاں۔ کوئی نہیں شادی کرنی تے میں کیوں شادی کراں؟ کیوں نہیں ثنا نہیں کرنی تے توں کیوں نہیں کرنی؟ مینوں ایہہ دس۔ امی میں تہانوں اج اک گل دس چھڈاں، ساڈے جنازے نکلنے، او وی کٹھیاں دے۔ تے ایں کر کھاں مڑ مولوی نوں سد کے نکاح کر لیو آپس وچ۔ اگر ایسا ہوندا ہوندا نا، تے ہن تیکر نکاح وی ہو گیا ہووے یار، ٹھیک ہے نا؟ بڈ کے مر جاویے ہن اسی تاں مڑ۔ آ کوئی گند کیتی ودیاں او، کوئی نواں تماشا کھیڈو ہو۔ سارے جہان وچ شریکاں دے وچ سانوں باہن دا نہیں چھڈو تسی۔ تیرا اوہدے کی تہاڈا رولا ہے؟ دس نا۔ میری او سہیلی ہے، میری او جان ہے، تے میں اوندے توں علاوہ نہیں رہ سکدی۔ بس بات ختم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شالا ٹھراں۔ میرا نا دماغ خراب ہوندا پیا اینوں ویکھ کے ایتھے مڑ۔ توں کی کرنا؟ تے مینوں ماسی نہیں پتا، میں جاندا پیا۔ دس۔ ادھر ہٹ، ادھر ہٹ۔ کی مطلب ہے؟ آنٹی۔ چل جا اپنے۔ او مگروں کیوں نوں لاندی؟ کیوں نوں چوکا چھڈیندی ایندا؟ نادیہ، کی رولا؟ امی، جیہڑی گل کرنی نے میرے نال کرو، کرو، ثنا نال نہ گل کریا۔ عزت راس ہی نہیں ہے اس نوں۔ آ میری دھی توں دور رہیا کر، ٹھیک ہے نا؟ تے اپنے گھر رہیا کر۔ ہن ٹھڈ پے گئی ہے۔ جدے گئی ثنا، ادے جانا ہے میں، تے باقی شادی میں کوئی نہیں کرنی۔ نادیہ، گل تاں سن۔ ماسی، میں تینوں دساں نا، اوکھیاں سوکھیاں کر کے نا اک واری نکاح چا کرا۔ اینوں میں لتر ہیٹھ ای دیساں، اے چوں چراں ذری وی نہ کریسی گئی۔ اینوں کمی صرف لتر دی ہے، اور کوئی نہیں۔ تاں لوڑ اچ نا اینوں کڈھ چھڈیا ہے ہتھاں وچوں۔ میں ایہدے نال کر لینی آں، تے توں جیہڑے دن آونا نکاح کر کے میں تینوں دے چھوڑیساں۔ ٹھیک ہے۔ ہاں، توں اپنا بنا جا کے جو کجھ کرنا۔ کنجر ملو۔ اس نوں تے میں ثنا توں انج پھوڑنا، تے ثنا وی یاد رکھے گی میں دھی نوں ماں توں دور کردی ودی آں۔ تے میں زبان ایسی لڑواندی پئی آں، ایہہ جتی میری کدے گئی، میں تاں کر تے لواں۔ نادیہ، رک نا، میری گل سن پہلے۔ ایہہ آنٹی کیندی شادی دی گل کردی پئی اے؟ میری شادی دی گل کردی پئی آ۔ او میرا منگیتر نہیں ہے امن شیر، جیہڑا کولے بیٹھا ہویا؟ او تیرا منگیتر تے تیری شادی دی، تیرا دماغ خراب ہے گیا، شادی۔ توں ہن میرا میٹر نہ شارٹ کر، سمجھ آئی نا؟ میں کوئی نہیں شادی کردی پئی۔ پکی گل ہے نا؟ ہاں، پکی گل ہے۔ میں واضح تیرے آون توں پہلے جواب دتی کھلوتی آں کہ میں مرنا وی اسے نال ہے تے جینا وی اسے نال ہے۔ میری شادی دا ذکر واسطہ نہ گھتو۔ ایہہ آنٹی نے اکے واری کون ایہہ گلاں کرن لگ پیا بھئی اکے واری شادی دا فیصلہ کر لیا؟ پہلے دے توں ہی نا میرے گھر وچوں او میرا مسیر جیہڑا میرا منگیتر بنیا ودا ہے، جیہڑا بیٹھا ہویا ہے۔ بیٹھا ہویا امن شیر، اوہی میری ماں دے کن بھردا رہندا ہے۔ شکل توں وی انجا ہی لگدا۔ تے نالے میں اندر ودی آں تے میں ساریاں انہاں دیاں سندی رہی آں۔ آکھے میں اج ثنا دے بھرا نوں ٹکریا تے اونوں میں آکھیا ثنا نوں روکو، نادیہ نوں خراب کیتی جاندی۔ کی توں میرا خراب کیتا ہے؟ تے میں تیرا کی خراب کیتا ہے؟ یار، تینوں تے مینوں تاں پتہ ہی ہے، لیکن انہاں نوں کیوں نہیں سمجھ آندی؟ پتہ نہیں انہاں نوں ایسا کی ساڈے چ نظر آندا جیہڑا پچھے ہی لگ گئے نو۔ ہاں، او ویکھ کے نا پیار برداشت نہیں ہوندا پیا۔ تے نالے توں مینوں ایہہ دس، اسی سہیلیاں یار، اسی اک دوسرے نال چلو ٹھیک ہے وعدے کیتے ہن، قسماں چائیاں ہوئیاں، تے مڑ اکو کوئی لبھن گھر، جس گھر وچ دو بھرا ہوون تے ساڈی شادی کر دیون، نہیں تاں میں تاں کوئی نہیں شادی کرنی۔ میں تے سہرے بنھوں آں تے پرنیوں آں نا۔ مینوں تاں ایہہ دسدی پئی جیویں میں ریڈی ہوئی کھلوتی، میں وی کوئی نہیں پرنیندی پئی تے توں ٹینشن میں تینوں چاٹ مڑ مار دینی ہے جیویں اگے ماری آ۔ نہ ماری، اگے بہوں ڈاڈھی چاٹ لگی آ۔ ہلا، جیہڑا نا میری گل سن، میں آپے کر لیساں، میری وجہ توں توں پریشان نہ ہوویں۔ میں نہ شادی کرنی ہے تے نہ ہی مینوں کوئی ضرورت ہے۔ میں واضح جواب دے چھڈیا۔ میں گئی آں تیرے ول اس واسطے کہ ہن اوتھے بہنی آں، جھٹ اوندے کول چاہ پینی آں، جھٹ گپ لینی آں، لیکن اگوں تے جا کے میری بے عزتی ہو گئی۔ اگاں تے لیکن شیطان آیا بیٹھا، اس شیطانی گولی ہوئی آئی۔ مڑ اوتھے کدے میں تینوں آکھاں موں چاہ پی لا۔ لیکن تیرے مگر جتنی وی ہو لوے نا، کوئی نہیں، میں برداشت کر لیساں۔ سبحان اللہ۔ توں تاں برداشت کر لیسیں، لیکن میتھوں برداشت نہیں ہوندا تیرے نال کوئی اچی آواز وچ گل کرے۔ او تاں مینوں پتہ ہے۔ ہلا چل ٹھیک ہے، اج میں جا کے اپنے پیو تے بھرا نوں ویکھی سیٹ کریندی۔ ٹھیک ہے؟ توں کر لیا سیٹ تے ہو گئے تیرے پیو تے بھرا سیٹ۔ کی ہوئے؟ ماں کدے تیری؟ او امی دے نا، دوسرا میرا ماموں نہیں، اس دی لت ٹٹ گئی آئی۔ تے آہندی آئی کہ میں اس نوں نال لے کے جانا، میں وی اسے توں گھر ہی لیٹ گئی آں بھئی وگ جاسی۔ تے وگ گئے؟ ہاں، وگ گئی آئی۔ ہن اس تقریباً مہینہ اک بعد آونا ہے۔ اچھا ٹھیک ہے، توں جا، میں وی جاندی ہاں۔ کیوں؟ میں کیوں جاواں؟ توں ایتھے کی کرنا؟ میں وی جاندی ہاں۔ رل کے جانا ہے۔ ابا! ثنا کدے؟ جو میں دسدی رہندی۔ او تو ہے وی لونا، باہر نکل گئی۔ ابا، اینوں زیادہ سمجھا لا۔ میں تے دسدا پیا، میرے ہتھوں کوئی غلط ہو جاسی آ، تے مڑ بعد میں تے گلہ نہ دیویں کہ توں ایندے نال کوئی غلط کیوں کیتا۔ میں ٹوک کے کدے سٹ چھوڑنے۔ امن شیر اتھے روڈ تے ڈک اتنی میری بے عزتی کیتی نا، کتیاں کتا کیتی، میں چپ کر کے اوہنوں سندا رہیا کہ میں کوئی گل کیتی نا، گل اگاں ودھ جاسی۔ الٹا او پیا نا نادیہ نوں نا ثنا خراب کردی ودی ہے۔ میں تے بہوں تنگ ہاں تے بہوں ذلیل ہاں۔ تے آ گئی، سمجھاوو سو۔ کی ہویا ابو، کی سمجھاونا اینے؟ اللہ دس کے کوئی نہیں جویندا، میں نکلی جانی ہاں۔ یا تم ہو جاوے یا پٹی جاوے کدے۔ تے ابو، تھانوں پتہ ہی ہے کہ میں اللہ پتہ کو، اک وار دسو تے مینوں ہن ایہہ پتہ بھئی تیری ڈیوٹی لگی ہوئی اوتھے۔ ہاں ابو، ڈیوٹی سمجھ لو میری۔ اے ڈیوٹی ہن تینوں بھننی پمسی، ٹھیک ہے نا؟ کیوں؟ اج توں بعد اگر توں نادیہ ول گئی تے میتھوں برا کوئی نہ ہوسیا۔ کیوں بھائی، کیوں نہ جاواں میں؟ میں مڑ تینوں روک چھوڑیا نا، ہن بوہے توں لت باہر رکھ کے وکھاویں تے میں دسیساں۔ بڑا تینوں پیار نال سمجھا رہیا، ماں چھڑیندا ہے، چگل سمجھ چھڑیندی ہے۔ اے ساڈے نا بھانڈے کڈھنے ہی ہیں۔ تے میں آہنا بھئی جیڑا کم میں سوچی کھلوتا اوہ کر چھڈیے تے اس توں چوکا چھڈائیے، اے ساری رکھ لئی عزت۔ کی ابو، تسی سوچی کھلوتے ہو؟ میرا پتر، ہن تیری شادی کرنی، ہن تے 1 منٹ دا آسرا نہیں کرنا۔ میری شادی کرنی؟ تے ہور کیندی کرنی؟ میں شادی شودی کوئی نہیں کرنی۔ تو اے شادی کرنی ہے، تیرے جنہاں وی شادی کرنی ہے۔ ابو، میری گل سن لو، شادی جدوں تک نادیہ دی نہیں ہونی نا، اتن تک میں شادی نہیں کرنی۔ ابل تاں اساں شادی کرنی کوئی نہیں، سمجھ آئی؟ تے شادی والے خواب خیال اپنے ذہن چوں تسی کڈھ چھڈو۔ بکواس نہ کر، ٹھیک ہے نا؟ آ 2 دن the time ہی، سوچ لا، تے بوہے باہر لت نہ پئی رکھیں۔ تسی بھاویں سالاں دا وی ٹائم دیو چا نا، مڑ وی میرا ایہو فیصلہ کہ میں شادی کوئی نہیں کرنی۔ بہوں کوئی پاگل چھوہر ہے بھائی۔ میتھے پیو کوئی نہیں جے اگر توں شادی نہ کریں۔ توں آونا اے باہر بوہے لت وی رکھیں، تینوں میں اوندا اجر دسیساں کہ کیویں۔ اگے اندر جا، اندر جا۔ کیڈا توں اساں ذلیل کیتا ہویا اے۔ نادیہ، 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 نادیہ نال توں پرنی نا۔ ایندا کدے رشتہ طے کر، اینوں مگروں لا، نت نت دی بے عزتی مکا۔ چھورا ہاں تاں میں وی بہوں کاہلا، پر میں آکھیا بھئی او جانے، ہن جیہڑا سامان بنیا ہویا نا، او ٹھیک اے، کیویں اینوں نا اللہ دا ناں اے، کلیئر کرینے آں۔ توں اینوں سمجھا پیار نال۔ ہاں۔ جے اگر سمجھ جاوے، او آہندے نا گھیو جے اگر سدھی انگل نال نہ نکلے، ہن ٹیڑھی انگل نال کڈھو، مڑ ٹیڑھی انگل نال میں سدھا کر لیساں۔ فی الحال تیرا حق بندا، توں سمجھا لا۔ اس کوئی نہیں سمجھنا۔ تے آ بوہے چ باہر اوہنے لت نہ رکھے، باہر ہی میں ویکھ رہیا نا نکلے ہوئے، تے میتھوں برا کوئی نہیں ہونا۔ چھورا ہن ایہو شادی والا ہی حال اے، بس۔ اے چھوہر جیہڑی رکھ لئی میری جیہڑی عزت رکھنی آ، میں پیار نال وی سمجھایا، کاوڑ نال وی سمجھایا، منتاں وی کیتے، ترلے وی کیتے، اے چھوہر دے تاں مکھی نہیں بھنکی۔ ہن ایندا حل اسی سوچساں۔ چگل سمجھو یا مردو۔ او بھائیا، بھائیا۔ کی حال اے ادا؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ کیوں تپیا منا اے؟ کدے جاندا پیا؟ خیر اے اج؟ میں تاں کم جاندا پیا۔ یار کوئی نہیں، گھر ڈرامہ بنیا ہویا، تینوں پتہ اے گھر دی تے اگے گل لکائی تے کدی نہیں۔ خیر، توں چکر ہی کوئی نہیں لایا، توں ساڈے تکلیفاں کی سمجھنیاں؟ تینوں تاں کم توں علاوہ ہن چیز سجھدی کوئی نہیں، کوئی لگدے لیندے وی ہن۔ بس بھائی، جدن دی ذمہ داریاں پئیاں نا سر تے، ہن بالکل کوئی نہیں ٹائم نکلدا۔ تے کیہڑی ٹینشن، خیر تے ہے؟ یار ٹینشن اکا اے، ثنا دی۔ او نادیہ نہیں۔ او اوتھے ایندے رشتے دی مینوں سمجھ آ، حیدر یار، کائے نہیں آندی، پتہ نہیں انہاں دا کی رشتہ اے۔ تے بندے مینوں طرح طرح دیاں گلاں کردے نیں۔ تے نہ اے شادی اے پئی کردی تے نہ شادی پئی کردی اے او۔ میں آہنا ثنا دی شادی ہو جاندی نے، ٹینشن مکیا۔ ہن او اوندے گھر دے تاں مینوں لامے دیندے، اتلی عوام اے تاں مینوں لامے دیندی اے۔ انہاں دا غلط رشتہ اے، انہاں دا اے کی کردیاں ودیاں ہوندیاں، فلانی جگہ تے بیٹھیاں، اج فلانی جگہ تے آن۔ یار، بندہ ہن آکھ کوئی نہیں سکدا، جوان بہن یار، ماری کٹھی بندے گلاں کرسن۔ پہلی گل تے بچپن دی سہیلیاں تے نہیں، غلط رشتہ تاں کوئی نہیں ہو سکدا انہاں دا، تے باقی بندے گلاں کردے رہندے ہن۔ بندیاں دے منہ تے نہیں نہ ڈکیندے پئے۔ کیوں شادی کیوں نہیں کریندیاں؟ اے وچ دی گل دا کوئی نہیں پتہ۔ کوئی پتہ نہیں، او آہندی پہلے او شادی کرے تے او ادھرلی آہندی پہلے شادی اے کرے۔ سمجھ کائے نہیں پئی آندی انہاں دی۔ تے نادیہ دا رشتہ میں سنیا احمد شیر نال ہویا۔ شیر نال ہویا ودا رشتہ، پر او پرنیندی نہیں نا پئی، او تاں پرنی جاندی، سارا رولا مک جانا اے۔ ثنا آپے شادی کر لینی آ۔ چلو انج ہے، ہن نادیہ نوں اسی زبردستی تے نہیں سے پرنا سکدے۔ بالکل۔ لیکن اک حل میں کڈھ سکدا۔ کیڑا؟ ثنا نوں اگر توں نادیہ پرنی وکھا چھڑیوے تاں مڑ؟ من جاونا شادی واسطے تے رولا ہی مک جانا۔ ایہدا اک طریقہ میرے کول ہے۔ یار، اے تے کر دے ادا تیری۔ توں نا مینوں نادیہ تے احمد شیر دے فوٹو کیویں ارینج کر کے دے۔ نادیہ دا تاں فوٹو میرے کول ہونا، کیونکہ اے ثنا میرا موبائل لے گئی اے کدی پارٹی تے، تے اتھے نا چھکیا۔ احمد شیر the photo میں منگوا لینا۔ توں اک ہور کم کر، اس کم وچ نا احمد شیر نوں وی انوالو کر لا۔ ہاں۔ احمد شیر کولوں اوہدا فوٹو لاؤ۔ تے اس طریقے انج ہے بھئی جدوں ثنا دی وی شادی ہو جانی ہے نا، تے نادیہ وی آپے من جانا۔ بالکل۔ لیکن اس توں پہلے نادیہ تے احمد شیر دے تینوں میں فوٹو بنا کے دینا، جیہدے وچ او مطلب اک نا شادی والا اک فوٹو ہوسی۔ شادی والا۔ دولہا دلہن دا فوٹو ہے۔ او فوٹو توں وکھانا ثنا نوں، ثنا آپے من جانا۔ ہاں، ہک تینوں گل کراں، جدوں تک ثنا دا نکاح ہو نہ جاوے، او نادیہ نوں بالکل نہیں ہن ملن دینا، کوشش کرنی۔ او میں اگے ہی او ابو روک کے آ گئے، باہر بوہے لت نہیں رکھن دینی۔ اس کم تے تسیں توجہ دینی ہے، اونوں گھروں نہیں نکلن دینا جدوں تک نکاح نہ ہو جاوے۔ تے میں تینوں فوٹو گھلینا، اونوں تسی نا فوٹو وکھا چھڈیا ہے، اس من جانا۔ چلو ٹھیک ہے، کر دے، تیرے بڑا یار مہربانی ہوسی۔ تے میں نا احمد شیر نال رابطہ کر کے ہن ساری گل دسدا، تے اوہدے کول فوٹو منگوائی نا تے نادیہ دے فوٹو میرے کول ودے ہن۔ ٹھیک ہے، فوٹو میں گھل تے میں تینوں فوٹو بنوا کے گھلینا۔ اوکے، اوکے، ٹھیک ہے۔ میری دھی، اس طرح نہیں ہوندا۔ دھیاں 100 سال وی گھر رہون نا، تے ماں پیو دا فرض ہوندا ہے بھئی فرض ادا کرنا۔ توں پر اج کل وی پرنینا، اج وی پرنینا، تے سانوں ذلیل نہ کر، انج نہ ہووے بھئی اسی تینوں مگروں لائیے، اسی تینوں ہس رس کے تیرے سارے شگن پورے کریے۔ تے ابو میری گل سن، میں کدوں آہنی آں کہ میں ساری زندگی نہ کرساں؟ ہن جدوں تک نادیہ نہ کرے، اودوں تک نہ اس کرنی نہ میں کرنی۔ ہن تسی چاہندے کہ تہانوں ہک واری جو دسیا، ابو میں نہیں کردی تے کوئی زبردستی ہے؟ اس نال مینوں مار چھڈو۔ کوئی گل کرن والی ہے؟ ہن کسے نے وی آکھیے نا بھئی نادیہ نہیں شادی کردی تے اے وی نہیں کردی۔ کون آہندا نادیہ شادی نہیں کردی؟ اے پئی آہندی اے۔ کون آہندا کی مطلب؟ اس شادی کرنی کیوں ہے؟ اے نا تیرے صرف خواب آندی۔ کل دی اوندی شادی ہو گئی ہوئی ہے۔ او ڈولے بہہ کے وگ گئی ہوئی ہے۔ کی آکھے؟ کی آکھیا نہیں؟ مینوں پتہ ہے تینوں یقین کوئی نہیں آونا۔ یقین آونا ہی کوئی نہیں، کوڑ ماردے پئے وے، ایہہ وی کر لئی سی گئی، ہاں۔ توں تاں نہیں میں جان دیندی، او میتھے جان دیندی ہے۔ آ نادیہ تے میں شیر ہے نا۔ ہاں ابو، ایہہ تاں واقعی نادیہ شادی کر لئی ہے۔ نہیں، ایہہ سہرے کا پائے ہوئے؟ اس تینوں دسنا ہی گوارا نہیں کیتا۔ بھائی، اک واری مینوں ہور ویکھن دے۔ تسلی کرا دیو، تسلی کر۔ رج رج کے تسلی کر۔ میں تیرے منہ تے تڑوتھا مارنا جے وی نہ منے تاں۔ ایہہ تاں بہت سمجھایا، بہت سمجھایا جی، ساڈی گل ہی عقل کوئی نہ بندی۔ ہن کوئی ہور، ہن ٹھیک ہے۔ نادیہ، توں ایڈا وڈا ہن توں شادی کر یا نہ کر، سانوں فرق نہیں پوندا، اساں تینوں فورس کوئی نہیں کرنا۔ توں شادی کر لئی؟ کر لئی ہے۔ اچھا، ٹھیک ہے ابو، تسی نکاح دی تیاری کرو، میں نکاح کر لینی ہاں۔ اجے وی کوئی کسر رہندی آ۔ ہڈو چھوہر تے چگڑ ہوئی پئی ہے، بالکل ہی۔ ایسے ہی ہے۔ شادی شودی کائی نہ، اپنا حیدر نہیں؟ ہاں۔ اوندے کول آن لائن فوٹو بنوائے نو۔ اینوں او باہر نہیں نکلن دیونا جتھے تک نکاح نہیں ہوندا۔ تسلی ہوئی ہو گئی۔ تسلی ہو گئی۔ ہاں۔ منہ وچ باہر نکلے تیری ذمہ واری ہے تے میں مولوی ارینج کیتی ہے۔ اچھا رے، ہن اندر ڈلکدی نہ رہو اور باہر ٹنگی۔ میں اگر آ گیا تے میں لتوں لاہ لینا تے میں تیرا بہت تھپ چھڑنا۔ جاندی نو مینوں۔ ابو جی، میں آ جانی ہاں، تسی تیاری کرو۔ آ جانی ہے۔ ہن اساں تاں تیاری کرنی ہے، اساں تیرے مولویاں دے رہنا، اگاں تے تیری مندے رہنا، اسی پاگل آں۔ امی، ویسے آپس دی گل اے، ہر جگہ تے نا اپنی قسم نہ دتی کرو۔ تے ہن قسم دے کے تے توں مینوں ماسی ول لے کے وگ گئی ایں۔ اج اسی کتنے دناں بعد واپس گھر آندیاں پئیاں؟ پنجویں دن۔ پنجویں دن نا؟ تے تینوں اپنی قسم دینا بندی ہائی۔ تے میرا پتر، اوہنے آکھیا میری بھنیجی۔ ثنا، اتنی میرے نال ناراض ہوونی ہے نا، اتنی میرے نال ناراض ہوونی ہے نا، بھی توں مینوں دس کے وی جانا گوارا نہیں کیتا۔ ہن تیری کی صلاح ہے؟ دس مینوں۔ تیری کی صلاح ہے؟ میں تینوں آہندی رہی ہاں اس دن، مینوں ثنا نوں تاں دسن دے، ثنا نوں تاں دسن دے۔ پر توں آکھیا نہیں۔ دسیا تاں۔ امی، بہوں کجھ ہو جاندا ہے۔ تے نالے میں آپ اس واسطے بہوں ڈھیر ادھر گئی ہاں، لگدا پیا 5 دن نہیں، 2 سال ہو گئے۔ اوئے ہوئے ہوئے، 2 سال ہو گئے۔ توں گھر جا، میں اتھوں واپس جاؤں۔ میں وی تیرے نال چلنی آں نا۔ جے توں ثنا نوں مل لیسیں، میں اوتھے بہہ رہساں۔ توں اوتھے کی کرنا ہے؟ تھک کے آئی ہے، ہن گھر جا توں۔ میری تاں مجبوری ہے ثنا نوں ملنا۔ تے میری مجبوری ہے تیرے نال جانا۔ بھج۔ چل۔ کیڈے کملے ہن میرا بھرا تے پیو۔ انہاں نوں لگا کہ ساڈی دھی من گئی نکاح واسطے، ایڈیاں خوشیاں منیندے پین، تیاریاں کردے پین۔ نہیں، نکاح واسطے تے نہیں مننی۔ تے باقی نادیہ، توں بہوں میرے نال غلط کیتا ہے، تیرے تے میں نے امید کوئی نہ۔ توں اپنی زندگی دا فیصلہ کر لیا، او وی مینوں دسے پچھے بغیر۔ لیکن میں تیرے طرح دھوکے باز نہیں ہاں، میں تینوں دھوکا نہیں دینا، تے نہ ہی مینوں تیرے توں بغیر ایہہ زندگی چاہیدی ہے۔ مینوں مرن منظور ہے، لیکن ایہہ جیون تے شادیاں نہیں منظور۔ ایہہ کی کردی پئی ہے توں؟ ثنا، توں ثنا، چھوڑ۔ زاد۔ توں کی لین آئی ہے؟ کیہڑی ہمدردی مینوں وکھاون آئی ہے؟ میری نظراں توں دور ہو جا۔ میں ایہہ کیہڑی تکلیف توں توں زار لیندی پئی ہے؟ تے توں کدی ایہہ سوچیا ہے، اگر توں مر جاویں تے میرا کی بنیا؟ ایہہ تاں شکر ہے اللہ دا، میں ٹائم تے آ گئی ہاں۔ اچھا، تے توں ایہہ کوئی نہ سوچیا جدوں توں احمد شیر نال نکاح کیتا ہے کہ ثنا دا کی بنسی؟ احمد شیر نال نکاح کیتا ہے؟ ہاں۔ نہیں، انہیں تے کوئی نہیں میرے تے نکاح کیتا۔ ثنا، توں ایہہ کی آہندی پئی ہے؟ میں تینوں آکھیا ہا کہ احمد شیر اپنے طور تے میرا منگیتر بنیا ودا ہے، پر میں تیرے توں بنا نہیں رہ سکدی، میں اوہدے نال شادی کوئی نہیں کرنی۔ تے توں کیویں سوچ لیا؟ توں اج زہر لؤ ہے، توں زہر لؤ ہے۔ میرے کول ہور آپشن ہی کوئی نہ کہ توں میرے نال اتنا وڈا دھوکا کیتا۔ توں میرے نال گل تاں کرے آ۔ باقی میں اپنی خالہ دے گھر گئی ہوئی ہاں تے اج ہی اسی واپس آئے ہیں۔ کوئی نکاح نہیں میں کیتا، کوئی کجھ نہیں کیتا۔ جے اگر میں ایہو جیہا قدم چیندی وی نا، تے میں تینوں ضرور دساں مو۔ تینوں کہیں آکھیا؟ مینوں کہیں آکھیا؟ مینوں انہاں تیرے نکاح دیاں بھائی تصویراں وکھائیاں کہ نادیہ نکاح کر لیا۔ میری دھی، او دراصل پتہ کی گل اے؟ چاچا، ایہہ تاں چلو ناسمجھ اے، ایندا تاں عقل بچیاں آلا اے، پر توں تاں دانا ویلا ایں نا، تیرے دھپ تے تاں چٹے نہیں ہوئے، عمر دے لحاظ نال ہوئے۔ توں ایڈا وڈا جھوٹ کیوں ثنا نوں بولیا اے؟ میری دھی، میں وی باپ ہاں، مینوں پتہ اے جو میرے دل تے گزردی اے نا، مینوں جو لوکی آہندے نا، پتہ نہیں میں کیویں جیندا ودا، ایہدا میں فرض ادا کرنا۔ تے تہانوں چھوہریں نہیں پتہ ہوندا بھئی چاچا، برادری کی آہندی اے۔ توں گل میرے نال وی کر سکدا ایں، سانوں دوواں نوں بہا کے وی سمجھا سکدا ایں۔ بڑا سمجھایا۔ پر تساں او تصویراں میریاں کدھوں لیاں نکالیاں؟ او تصویراں میں آن لائن بنوائیاں۔ ایہہ نہیں گل سمجھ ہی کوئی نہ آونی، ایڈی دفعہ سمجھایا۔ یعنی کہ ایڈا وڈا دھوکا توں اپنی بہن نال ہی کیتا اے، ہے نا؟ جو ساڈے نال کردی ہوندی، ساڈے اس اج تک گل سنی اے؟ چاچا، مینوں ایہہ دس، ساڈی اک دوستی آ نا، اک سہیلیاں دا پیار ہی آ نا۔ اسی سہیلیاں ہاسے، بہناں ہاسے، لیکن تہانوں ساریاں نوں ایہہ لگدا پئی پتہ نہیں ایہہ کی کردیاں ودیاں۔ اور الحمدللہ چاچا، اج تک نہ کدی اس کسے مرد ول ویکھیا تے نہ میں۔ تہاڈی عزت سانوں بہوں پیاری آ، اونوں اپنے پیو دی تے بھرا دی، تے مینوں اپنی ماں دی۔ تے باقی کیہڑا اسی جرم کیتا اے؟ پیار ہی آ نا ساڈا۔ تے تسی سانوں بہا کے گل کرو آ کہ نادیہ پت، ثنا نوں توں سمجھا یا توں آپ سمجھ، تے اسی سمجھ جاویے۔ اگر اج او ایہہ زہر لے کے مر جاندی تے تہاڈا کی جانا؟ اپنی دھی گوا نہ بانی اپنے ہتھاں چوں، اک تہاڈی چھوٹی جہی غلطی توں۔ میں تاں ایہو ہی منت کردی ہاں چاچا کہ دھیاں پتراں دی گل سننی چاہیدی اے، انہاں دے نال آرام سکون نال گل کرنی چاہیدی اے۔ اک تہاڈی چھوٹی جہی غلطی توں پتہ نہیں کتنے کتنے دھیاں پتر مر جاندے آ۔ نادیہ، تے میری گل سن، انہاں دی وجہ توں پتہ نہیں میں تے کی کجھ آکھ بیٹھی ہاں، توں مینوں معاف کر چا نادیہ۔ ثنا، میری گل سن، میں تینوں معاف کیتا۔ باقی ایہہ ہے کہ میری ماں وی اپنا اتلا میرے پیراں تے سٹیا کہ شادی کر لا، تے توں وی شادی کر لا۔ میری دھی۔ باقی ایہہ ضرور ہو سکدا ہے بھئی اسی اک دوئے نوں ملدیاں وی رہساں، گلدیاں وی رہساں اور اونجے ہی رہساں۔ اور ایہہ ساڈے ماں پیو دا، ساڈے بہناں بھراواں دا فرض ہے، ساڈا فرض انہاں ادا کرنا ہی کرنا ہے، ثنا۔ نادیہ، توں جو وی مینوں آکھسیں، میں تیری گل منن واسطے ہس کے گل کر۔ مینوں تیرے تے ہی امید ہے۔ تے تسی دوویں سہیلیاں بہرحال، ہن اپنے پیار دے واسطے نے، مینوں معاف کر دیو، اسی غلط تے نہ سانوں شریک۔ چاچا، میری گل سن، توں ساڈا پیو ہے تے سانوں شرمندہ نہ کر۔ باقی ساڈی اک خواہش ہے، او ایہہ کہ ساڈیاں ڈولیاں جیہڑیاں نا، ہکو گھر وچوں نکلن۔ انشاءاللہ، وعدہ ہے۔ مہربانی۔ ہن خوش؟ مینوں تے مل لا۔ توں مینوں مل لا۔